السلام علیکم دوستو، میں علی کھرل اور اج میرے نال بہت ہی پیارے بھائی ٹک ٹاک سٹار جناب شیر علی صاحب اور خوبصورت پنجابی شاعر جناب راشد علی چاند صاحب اور رائے عامر شہزاد۔ چند دوہڑیاں دی حاضری ہے۔ تہاڈے نال گزارش ہے، اگر ویڈیو فیس بک پیج تے ویہندے پئے ہو تے پیج نوں فالو ضرور کرنا ہے، اور اگر یوٹیوب چینل تے ویکھ رہے ہو تے چینل نوں سبسکرائب ضرور کرنا ہے۔ شیر بھائی، دوہڑا کہ اکھیں اپنیاں پتھر لگدیاں ہن، تیری اکھ مخمور نوں تکیاں۔ واہ واہ۔ نشہ ہوندا ہے تیریاں اکھیاں وچ، سجے ہوئے کوہ طور نوں تکیاں۔ واہ واہ۔ تے جیویں ناطق حال شرابیاں دے، ڈھلدی شام انگور نوں تکیاں، انجے دل بے قابو ہو ویندا ہے، دھمی نال حضور نوں تکیاں۔ ہائے ہائے ہائے۔ جی، بسم اللہ۔ دل ہک نوں دتے زندگی وچ۔ واہ۔ واہ۔ وت کہیں نوں یار نہیں دتا۔ واہ واہ۔ کسے منگیا بھاویں لکھ واری، مڑ دوجی وار نہیں دتا۔ آہا۔ تے کوئی ایرا غیرا آوے جاوے، واہ۔ راہ انج سرکار نہیں دتا۔ میں چاند اس دل نوں دل رکھیا، کدی بڑن بازار نہیں دتا۔ واہ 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 واہ۔ جی، کیا بات شیر علی۔ بھائی علی، دوہڑا ہے کہ کائی انج دا جوشیا عمل دسا، جو حل میرا مسئلہ تھی جاوے۔ ہائے واہ۔ اللہ کرے تے نویاں سنگتاں توں ادھا بالکل ذہن پٹی جاوے۔ واہ واہ۔ تینوں دیساں ہدیہ منہ منگیا۔ واہ۔ میرے نال او چاند منی جاوے۔ واہ۔ اج انج دا مین کائی گٹ کر دے، میرے لیکھ سجن لکھی جاوے۔ واہ واہ واہ۔ راہ صاحب، شعر کہ میری ہر اک خواہش توں جند وارن میرے دلبر دا دستور ہا۔ واہ واہ۔ میری کاغذ تے تصویر وی امجد، اوندی اکھ دے کان سرور ہا۔ واہ واہ۔ تے جداں نکھڑے ہائیں تے پک ہویا اے، اوندا صرف وفا منشور ہا۔ میتھوں موسیٰ وانگ بنی نہیں آیا، او تاں الفت دا کوہ طور ہا۔ واہ واہ۔ واہ واہ۔ جی شیر علی۔ تن شوق ہن نویاں سنگتاں دے۔ واہ۔ پورے شوق توں کر دل لائیاں کر۔ ہائے۔ تین کئی واری سمجھایا ہا، ایڈے ظلم نہ کر، اللہ پاک توں ڈر۔ واہ۔ تے میں ہجر دے سیک اچ سڑ بھج کے، واہ، او بھاویں ویساں مارے، توں فکر نہ کر، او دل دتا ہویا چاند دا ایتھے دھر، توں اپنے گھر میں اپنے گھر۔ واہ واہ واہ۔ علی بھائی۔ جی، بسم اللہ۔ بھائی عامر، توجہ کرے۔ میں چاند غریب تے جھگیاں آلا، تہاڈا نال امیراں جوڑ اے۔ واہ۔ تہاڈا کدی کدی ہس کے تک لینا، میری ذات تے دین کروڑ اے۔ واہ واہ۔ تے تہاڈے نال برابری کرنے دی، واہ۔ کیہڑی میں مجبور نوں لوڑ اے۔ او تہاڈی مٹی وی مہنگی اے سونے توں، میرا سونا وی سکروڑ اے۔ واہ واہ واہ۔ شیر بھائی، شعر کہ تجمل کلیم صاحب دی اک بڑی خوبصورت غزل کہ دن تے گن میں مر جانا اے۔ واہ۔ تیرے بن میں مر جانا اے۔ واہ واہ۔ جس دن توں کنڈ کرنی اے، اوسے دن میں مر جانا اے۔ واہ واہ۔ جان دی بولی لا دتی او، اک، دو، تن، میں مر جانا اے۔ واہ واہ واہ۔ جی شیر علی۔ تیرے باجھ کوئی یار سہارا ہوندا، واہ۔ مک موڑ وی جاندو خیر ہئی۔ واہ۔ تے ہوندی میں مسکین دی کئی غلطی، وت چھوڑ وی جاندو خیر ہئی۔ واہ واہ۔ میں چھڈ کے بیلی غیر دے سنگ، او سنگاں جوڑ وی جاندو خیر ہئی۔ ہوندے دو دل چاند جے کول میرے، ہک تروڑ وی جاندو خیر ہئی۔ واہ واہ واہ، کیا بات ہے شیر علی، واہ واہ واہ۔ پئے ڈاکو چاند غریب دے گھر نوں، میری سوچ دے ہاسے نکلے۔ واہ۔ پئے ڈاکو چاند غریب دے گھر نوں، میری سوچ دے ہاسے نکلے۔ واہ۔ بہوں دیر تلاشی لیندے رہے، کشکول تے کاسے نکلے۔ واہ واہ۔ تے میری مدت توں کجی ہوئی غربت دے، واہ۔ انج یار خلاصے نکلے۔ واہ۔ اوہدی ہک تصویر تے ونگاں دے میرے کول اثاثے نکلے۔ واہ واہ۔ چاند صاحب، شعر کہ الطاف اساں نکھڑ کے جی نہیں سکدے، اے جگرن ہور کناں دے۔ واہ واہ۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ واہ واہ۔ تے دھمی نال اس بشر نوں لازمی ویہنا ہائیں، عاشق جس دے ناں دے۔ میں سنیا نظر ودھا چھڈدن، دیدار نرنے ہاں دے۔ واہ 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 واہ۔ جی شیر علی۔ شروع لا توں یار میں جاندا ہاں، واہ۔ اس بوٹا پیار دا پٹنے۔ واہ۔ جدوں لاپرواہ اے ناں اس دا، کے یار زبان تے رٹنے۔ واہ۔ تے جیندا سنگ ای مطلب تائیں ہووے، واہ۔ اوندے سنگ چوں میں کے کھٹنے۔ او ہووے چاند عقل جے گٹیاں وچ، میں سوہنی شکل نوں چٹنے۔ واہ واہ۔ علی بھائی۔ جی، بسم بھائی عامر۔ جی جی۔ ہائی شہر دا چونک، اتوں ڈگر ویلا، اللہ حافظ یار او بولے۔ ہائے واہ۔ ہائی شہر دا چونک، اتوں ڈگر ویلا، اللہ حافظ۔ اللہ حافظ یار او بولے۔ دل ہول توں پھڑکیا کئی واری، نالے قدم غریب دے ڈولے۔ واہ، واہ۔ تے نہ میں کوئی درد ونڈا سکیا، واہ۔ نہ اس کوئی دکھ سکھ پھولے۔ گل دل دی چاند نہ کر سکیا، گڈی ٹر پئی ہولے ہولے۔ واہ۔ دوستو، آخری شعر کہ اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دار نشانی ہور اے۔ واہ واہ۔ جیہڑی جگ سمجھیندا اے او تاں نہیں، دراصل کہانی ہور اے۔ واہ واہ واہ۔ تے ایہہ کہیں دا فرض نبھیندا وطنا، ایہہ کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور اے۔ واہ واہ۔ میرے شوہ دا آسرا ہور بشر اے، مکران دا ہانی ہور اے۔ واہ واہ۔